یار گویا آمنا ہوئے نا تاولہ یا طالبہ یا بشیرہ تو ساڑھی قوم ہی تو بات کے بن کے باندھے مولوی آمنا ہوئے تو پھر چھانٹ کے باندھے انہوں نے لوگوں ڈرایا کہ مولوی دہشت گرد نے اساں کوئی دہشت گرد نہیں اسی تے حضور دا دین پھیلاونا لے اور ساڑھے کو دہشت شہشت دی گل نہیں مصطفیٰ دے دین دی گل ضرور سبحان اللہ کو حضور دے دین تو ڈرے تو دی مرضی دی گل ورنہ میرے نبی علیہ السلام دا دین وہ پیارا دین ہے جس نبی دا میں تے تساں کلمہ پڑھیا نا وہ پیاری وہ ذات پیاری ہے کہ جنہاں نو کدے کسے سینے نہیں لایا حضور نے انہاں نو بھی سینے نہ لایا چند گلاں تواڈے سامنے کرنی ہے نا جبی شریف جبی علی پول دے اوتے پہلے اس مسجد وچ میرا پہلا بیان نویں مسجد بنی اللہ تعالی بناون والے نو اجر عظیم عطا فرمائے جنہاں ساتھیاں نے اس دے وچ دام در میں سخنا حصہ لیا انہاں گھراں نو آباد کرو ایک گھر آباد ہوئے تو ساڑھے گھر آباد ہو جانے آج کل لوگوں کو بڑی ٹینشن کہ جناب مولوی صاحب پوری نہیں پوندی دھی بھی کماون والی پیو بھی کماون والا پتر بھی کماون والا ماں بھی کماون والی سارے کماون والے مولوی صاحب پوری نہیں پوندی میں کہ کہ بابا جی لوکا کماندے ہیں سارے گھر دا نظام چل رہندا ہے اس لیے وہ مسیتاں نو آ کے آباد کرتے ہیں مسیتاں نو جڑے گھر آ کے آباد کرتے ہیں نا وہ لگے ہی کمائے نا انہوں نے گھر دا نظام پورا چل رہا ہے سبحان اللہ اساں مسیتاں والے پاس رخ پھیر چھوڑے ہیں اس کان ساڈا نظام اور پاسے تھی گیا ہن میں تانوں چاہندا کہ جڑیاں گلاں دسنیاں نا میں جڑی قرآن مجید فرقان حمید دی آیت پڑھی نا ولا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی یریدون وجہہ خالق کائنات جل جلالہ نے ارشاد فرمایا حضور علیہ السلام دی بارگاہ وچ کافر آئے جس دور دے وچ حضور علیہ السلام تشریف لے آئے نا قبلہ اس دور دے وچ آج بھی ماشاءاللہ حضور علیہ السلام دی تعلیم تو دور ہٹے نا تے آج بھی وہ نظام چلدا پیا اس دور دے وچ امیراں تے غریباں دے وچ بڑے فرق ہے لوگ غریباں نو قدر دی نگاہ دے نال نہیں ویکھدے سن اے تے مدینے دا تاجدار سی جڑے کسے نو جس دے نال لوگ ہاتھ ملا کے نہیں راضی سن حضور دی بارگاہ وچ آیا تے حضور نے اس نو تھبی پا سبحان اللہ حیران ہو گیا ایک عورت حضور علیہ السلام دی بارگاہ وچ آئی نا تے ڈر رہی ہے میرے نبی علیہ السلام دی بارگاہ وچ کیونکہ اس نے بڑے بڑے شاماں دے روپ ویکھے سن کہ جڑے وڈیرے ہوندے بندے نو نیڑے نہیں لگن دیندے جدوں مدینے دے تاجدار صلی اللہ علیہ والہ وسلم دی بارگاہ وچ آئی نا تے حضور علیہ السلام دے کولوں کوئی کم دی ہے میرے نبی علیہ السلام نے فرمایا مائی ڈر نہیں میں تے اس غریبنی ماں دا پتر جڑا سوکھے گوشت نال بھی کھا لے سبحان اللہ گوشت بھی کھا کے تے گزارا کرنا سبحان اللہ یہ اساں اس نبی دا کلمہ پڑھیا باب دی وقار تے کافر چونکہ بڑیاں بڑیاں وڈیائیاں رکھتے سن تے بڑے بڑے انہاں دے وچ تکبر تے بڑی میں بھری ہوئی سی تے انہوں نے کی آکھیا انہوں نے آکھیا یا رسول اللہ گل انج ہے بھائی یہ جڑے تواڈے کول غریب لوگ بیٹھے ہوندے نا ساڈا انج دل نہیں مندا اساں ایمان لے آندے سونے تواڈے تے لیکن انج کرو بھائی یہ جڑے بلال تے عمار تے یاسر جے لوگ بیٹھے ہوندے نا جدوں اساں آنا تے پھر تواڈی محفل وچ اے نہ ہوے سبحان اللہ گل سنی نے وہ گل سمجھی نے بلا تے گل سمجھن دی کوشش کیتی کرو انہاں آکھیا بھائی اے جڑا بلال حضرت عمار حضرت یاسر یاد رکھنا اسلام دے وچ سب تو پہلا جس دا اسلام دی خاطر جس انسان دا خون اسلام دی خاطر سب تو پہلے خون زمین دے اوتے بہا اور جڑی سب تو پہلے شہادت دا رتبہ جنہاں نے اسلام دے کان شہادت دتی اس غریب لوگ بھی ہے سبحان اللہ غریب ایک مائی سمیہ نامی عورت ہے سمیہ نامی حضرت عمار دی ماں عمار بن یاسر دی ماں حضرت سمیہ ہے اے وہ پہلی غریب عورت ہے جس نے دین حق دے کان شہادت نوش فرمائی شہادت جام پیتا ہے وہ عورت ہے بابا بھی وکارے غریب لوگ سن وہ لوگ وڈیرے امیر ترین انہوں نے اندر دولت نشے بھرے ہوئے انہاں کہ انج کرو بھائی تساں اگر ساڈے نال نظام بناونا نا تو واتے تو اساں تہاڈی محفل وچ آویے نا تے واتے غریب نہ بیٹھے ہوئے سبحان اللہ تعالی نے فرمایا ولا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی یریدون وجہہ پیارے انہاں لوگوں نو نظر انہاں تو نظر نہیں ہٹاونی جڑے دن رات اللہ دا ذکر کرتے سبحان اللہ اے باویں آویں تے باویں نہ آویں سونے انہاں تو نگاہ نہیں پھیرے آ کے مسجد میں ہوتے ہیں آ کے مساجد میں ہوتے ہیں سفارات و غریب ڈاکٹر اقبال آ کے مسجد میں ہوتے ہیں سفارات و غریب اور زحمت روزہ اگر کرتے ہیں گوارا تو غریب نام لیتا ہے کوئی ہمارا تو غریب اور بھرم رکھتا ہے کوئی تمہارا تو غریب برات و دولت کے نشے میں غافل ہیں ہم سے ملت بیضا ہے
غربا کے دم سے. ڈاکٹر اقبال آندا رب تعالی جل جلالہ دی رحمت فرما دی اوے تساں امیر امارتاں تے کیوں فخر کردے ہو؟ ساڈے گھراں نوں آباد کیتا تے نہ غریباں نے. یہ ساڈے روزے دی زحمت گوارا کردے نے, میرا روزہ رکھدے نے تے غریب رکھدے نے, اور اگر میرا ذکر کردے نے تے غریب کردے نے, اور اگر میرے تہاڈا بھرم بڑائی وطنے نے تے غریب بڑائی وطنے نے. عمرا دولت نشہ میں غافل ہیں ہم سے, ملت بیضا زندہ ہے غربا کے دم سے. اگر ملت اسلامی زندہ تے غریباں دے دم نال زندہ. یہ غریباں نو بڑی شان ملی ہے, بڑا مقام ملنا مدینے دے تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم. آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ میں صحابہ بیٹھے نے, امیر لگیا کیونکہ حضور علیہ السلام نے اپنی امت دی ذہن سازی کی تھی نا. آسان آج ذہن سازی دی بڑی ضرورت ہے. ساڈے کول کوئی چودھری آوے تو اٹھ کے ملنے ہیں, کوئی غریب آوے تا کوئی نہیں ماڑا جی. شیخ سعدی رحمۃ اللہ علیہ نا آپ دی حکایت میں حکایت فقص القصص لعلہم یتفکرون, اللہ فرماندا ہے انہوں قصے ہی سنا ہو سکدا ہے انہوں خیال آوے. میں ساتھی آ کے 1 بجے آوے تے کچھ میں لیٹ تھی گیا. چلو اللہ خیر کرے تھی, میں اختصار دے نال کام پورا کر دوں. یہ گل مقام نہیں میں مکا چھوڑے تھا, میں زیادہ لمبی تقریراں ویسے جلے قوم تھک اس لیے بس کرنی چاہیے. حضرت شیخ سعدی رحمۃ اللہ علیہ دی کسی بندے نے دعوت کی تھی نا تے اس لیے بندے دی پہچان لوگوں کو گھٹ ہوندی ہے. آپ سرکار جو دعوت جانے سادے جے کپڑے پائے تو سادی جی کھڑاما پائی ہوئی جن دعوت لینے گھر بڑھنے لگے نا تے کوئی دروازے تے کھلے ہے چوکیدار نا کہ بابا پیچھے ہٹ, بابا پیچھے ہٹ گیا. انہوں نے سیانت آئی سیابت آئی کو نا بھی بابا کیڑے مقام دا مالک ہے. انہوں نے کوئی غریبڑا جو ہے جو ایسا نا اپنی شادیوں تے غریباں کو کھوری دین دے نا کہ گل سمجھدے پے غریباں کان جڑا کتےاں نوں گدنا ہوندا سی نا یا تا کتےاں نوں گتے نا یا غریباں نوں دے دین تے امیراں کان وی آئی پی نظام, غریباں کان کوئی نہ. شیخ سعدی رحمۃ اللہ علیہ نو سمجھا پے کوئی ماڑا جے بندہ آ گیا. شیخ سعدی نے آکھیا پیچھے ہٹے پتہ نہیں ہے بے مدعو تھی. آج کل تا کارڈاں نہ دور ہے نا کہ بلا ہاں اساں دے ساڈے تے غربت بڑی ہے. کارڈ چھپدا 20 تے 50 روپیاں دا تے ویندا کتے جناب وہ کتے ویندا شادی دا کارڈ جڑا دا کتے کرے گندی ٹوکری سٹ کے تے محمد عرفان تے محمد عدنان تے محمد فلانا لکھیا ہویا, گندی نالی سٹ کے تے آپ اس مقدس نام دی توہین کیتی ہے. اس دا بے ادبی آپ کر بیٹھا. خدا رے انہاں چیزاں نوں سمجھن دی کوشش کر. اے آپ معاملات غلط ودا بیٹھا, اپنے گاٹے پا بیٹھا. احباب سی وقار اس لیے کارڈ کو نہیں ہوندے سن. شیخ سعدی رحمۃ اللہ علیہ آئے نا تو انہوں نے آ کے بابا جی پیچھے ہٹو, یہ امیراں دے معاملات ہیں. حضرت شیخ سعدی رحمۃ اللہ علیہ گھر گئے, چنگے کپڑے پا کے وقت آ گئے. آپ سرکار چنگے کپڑے پا کے آئے نا تو چنگے کپڑے پا کے آئے تو نا بڑا پروٹوکول ہے. بابا جی تشریف لے آؤ, بابا جی تشریف لے کھانے دے نا بابا جی نے کپڑے ویچ بول دیتے سالن نے. انہوں نے کہا اللہ کملا بابا یہ کپڑے سالن کھوائی کھلا. آپ نے فرمایا چلے ہو تو دعوت کی تھی, کپڑے نہیں ہے میری کی دنیا میں پہلے موڑ کیوں گیا. جب میری کی تھی انہیں میں موڑے نہ ہونے آ تو سا کپڑے نہیں دعوت کی تھی. وہ بندہ کپڑے چنگے پا کے آئے تو آڑے کن پروٹوکول دا حقدار ہے, اور کپڑے ماڑے پائے ہو جتی ماڑی پائی ہو تو آڑے کن تو کوئی مقام ہی کوئی نہیں. مدینے دے تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے قوم کو کے فکر دی تھی. حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ میں ساتھی آئے بیٹھے نے تشریف فرمانے. ایک بندہ امیر لگیا. میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے غلاموں اس دے بارے کی یاد ہو, سبحان اللہ, اس بارے کی یاد ہو. عرض کی تھی یا رسول اللہ بڑا چنگا بندہ, ہاں میری غربت نے اڑایا ہے میرے فن کا مزاق, تیری دولت نے تیرے عیبوں کو چھپا رکھا ہے. شاعراں دا غریب نو باویں جیڑا فنکار بھی ہوے اس نو جیڑے فن آندے ہوئے اس دی غربت اس دا مذاق اڑا چھڑیندی, تے جیڑا دولت مند ہوندا اس جتنے عیب بھی من چھپ ویندے. سبحان اللہ, دولت مند چھپ ویندے. احباب سی وقار او امیر تو ہی نہیں سی. صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ بڑا چنگا بندہ ہے, اگر کسی کام دے وچ فیصلہ کر دے تے تے فیصلے نوں مان لینا چاہیے. سبحان اللہ. یا رسول اللہ اگر ایک گل کرے تے اس دی گل غور دے نال سننی چاہیے. اگر ایک کسی کولو بچی دا رشتہ منگے پیغام نکاح بھیجے سونے اس دی نال اپنی بچی دا نکاح کر دینا چاہیے. لٹی دے پیچھے نا بات ایک بندہ لگے, وہ غریب بندہ لگے. میرے نبی علیہ السلام نے فرمایا کہ دے بارے کی یاد. عرض کی تھی یا رسول اللہ ایک کوئی ایڈے مقام دا بندہ نہیں, ایک کوئی ایڈے مقام دا بندہ نہیں. سونے اگر ایک کوئی گل کرے تو اس دی گل غور دے نال نہیں سننی چاہیے.
اے اگر کوئی فیصلہ کرے دے فیصلے نہیں تسلیم کرنے چاہیے ستھا مکدیاں دولت منداں دے بھامے ہومیں نقل و خالی آج وہ گل آ گئی ستھا عقل منداں تے نہیں مکدیاں پیاں دولت منداں تے مکدیاں پیاں یا رسول اللہ اس دے بارے اگر ایک کسے کو نکاح دے کان پیغام بھیجے اس دی گل نہیں مننی چاہیے پر قربان جاواں آمنہ دے لال تو امت دے غمخار تو آقا علیہ السلام نے فرمایا لوگو او جڑا پہلے بندہ گزریا اگر اے جے بندے دے نال ساری زمین بھر ونے مدینے دے تاجدار نے فرمایا اس غریب جے نہیں بن سکدے سبحان اللہ پہلے جے دے نال اگر زمین بھر ونجے نا اس ماڑے جے نہیں بن سکدے حضور علیہ السلام نے فرمایا کچھ غریب ایسے نے تواڈے بوئے تو ایک آقا علیہ السلام نے فرمایا اگر ایک دینار منگے تسی دینار نہیں دیو گے اگر ایک درہم منگے تسی درہم نہیں دیو گے اگر ایک پیسہ منگے تسی ایک پیسہ نہیں دیو گے ایک قبلہ کرنسیاں دی گل پئی ہوندی یہ میرے نبی علیہ السلام نے 1400 سال پہلے ہی کرنسیاں دی وضاحت کی دینار اور کرنسی ہے درہم اور کرنسی ہے پیسہ اور کرنسی ہے دینار اتلے درجے دی کرنسی ہے تے درہم درمیانے درجے دی تے پیسہ اوقاتل میں درجے دی پاکستانی غریباں دا جنہوں نے کوئی شہر نہیں جنہوں نے ہر شہر ہمیشہ غربت جی دیہڑے پاک جیڑا آیا اس آکھا میں رنگ دے ہونا وہ بھی لٹ کے گیا دوے آکھا میں رنگ دے ہونا وہ بھی لٹ کے گیا کسے ریاست مدینہ دا ڈرامہ بنایا کسے کچھ بنایا کل پہ اعلان پہ کرنے جانے 5% سود ہو سی تے 7% سود ہو سی جیڑا 5 مرلے دا زمین کی سی پتہ نہیں کہ اس نو 5% سود دیتا ویسی میں 5 لاکھ گھر دے ساں اور سود تے گھر دے کے تم قوم میں نام یافتہ پہ کرنے ریاست مدینہ بنائی کرنا مدینہ دے تاجدار نے سودوں نو ختم کیتا تو قوم دے سود کھلائی کرنا میرا کسے پارٹی نال میں سوا محمدی پارٹی دے اور میرا کسے پارٹی نال تعلق نہیں احباب زیوکار میرے نبی علیہ السلام نے فرمایا کچھ لوگ ایسے نے اگر وہ ایک دینار تواڈے کول منگنا من تواڈے دروازے دے اوتے حضور علیہ السلام نے فرمایا تسی انہوں دینار نہیں دیو گے اگر تواڈے کول درہم منگنا من تسی درہم نہیں دیو گے اگر تواڈے کول پیسہ منگے تسی پیسہ نہیں دیو گے مدینے دے تاجدار نے فرمایا لیکن اللہ دے ہاں انہاں دا مقام ہوے اگر رب دی بارگاہ وچ جنت منگن گے رب جنت عطا فرما دے گا رب دے تیرے تے میرے نزدیک انہاں دا مقام کوئی نہیں انہاں دی ویلیو کوئی نہیں لیکن رب دے نزدیک انہاں دا مقام ہے کہ اگر رب کو جنت منگے تو رب جنت بھی دے چھوڑے اے ہے غریباں دا مقام اے غریباں نو اللہ تعالیٰ دے پیارے محبوب علیہ السلام نے عزت عطا فرمائی وقت دامن گنجائش تھوڑی میں ایک لمبی حدیث بیان کرنی ہے تواڈے سامنے لیکن اس میں نہ بیان کریندا حضرت سعد رضی اللہ عنہ پونے تے بند کرنی نہیں آج 35-33 منٹ بیٹھا ویکھدا بیٹھا حضرت سعد حضور علیہ السلام دے غلام کے نام ہے سعد گل سنیا ہے سعد نام بھی کئی حضور علیہ السلام دے ساتھی نے ابن عیسیٰ نے اس گل کو نقل کیتا کہ حضرت سعد رضی اللہ تعالیٰ نے حضور علیہ السلام نے ہاتھ ملائے نا تے آپ سرکار دے ہاتھ کھردرے سا کیسا کھردرے سا دے کھراٹے آتے کام جٹا بہولا مار مار کے گئیاں چاہ چاہ کے تے جناب بہولے مار مار کے ہاتھ کھراٹے نہیں تھی حضرت سعد دے ہاتھ کھراٹے سا میرے نبی علیہ السلام نے جب حضرت سعد دے ہاتھ ویکھے نا تو حضور علیہ السلام نے فرمایا سعد ہاتھ کھراٹے نہیں آج کی مدینے دے تاجدار پہوڑا مرے اپنے بیوی بچے دے پیٹ پالن کرن سونے میں نے کام کرنا پڑا میرے نبی علیہ السلام نے ہاتھ ناپ کے تے چوم گئے دے بابا جی یہ کیتا ہاتھ ناپ کے حضرت سعد دا مدینے دے تاجدار نے ہاتھ چومے میں کئی میری ساتھیوں مانا پہ اساں پیر صاحب دے ہاتھ چومنے میں تو دلائل دینا ہے کہ حضور علیہ السلام فلاں مقام پہ آئے تو صحابہ نے حضور کے ہاتھ کا دست حضور کے دست مبارک پہ بوسہ دیا دلیل بن گئی بزرگاں دے ہاتھ چومنے جائز بن گئی بولی بلادری دلیل استاد دے ہاتھ چومنے میں حضور علیہ السلام دے صحابہ حضور علیہ السلام دے ہاتھ چوم لیندے سن لہذا حضور صحابہ دے استاد بھی تھے پوری دنیا دے استاد ہیں حضور علیہ السلام پوری دنیا نو جڑے جنہاں لوگوں نو فکر ہی کوئی نہیں سن مدینہ دے تاجدار فکر دے گئے تو اب آپ اسی وقار اگر اے دلیل بن سکتی بھائی پیر دے ہاتھ چومن کان پیر دے ہاتھ چومن کان اے دلیل بن سکتی کہ صحابہ نے حضور دا ہاتھ چومیا دلیل حق کے کیوے ٹھیک ہے استاد دے ہاتھ چومن کان اے دلیل بن سکتی کہ صحابہ نے حضور دے ہاتھ چومے تے لہذا بزرگاں دے ہاتھ
یہ بھی دلیل بن سکتی ہے حضور نے حضرت سعد کے ہاتھ چومنے چاہیے مزدوراں دے ہاتھ بولو تو صحیح اتنے تو صحابہ چومتے سن اتنے مدینے دے تاجدار نے خود چومے غریباں نوں کوئی مقام مولوی صاحب جڑے سید دی عزت کرنی چاہیے میں صرف سید ہی نہیں سارے مسلمانوں دی کرنی چاہیے سبحان اللہ تمہیں نو کم جویں مرضی لے تاڑی وجو نہیں اگر سارے دی تو عزت کریں جویں سادات کرام دی عزت کرنا یا جویں کسی چودھری دے علاقے دے وڈیرے دی عزت کرنا جویں کسی وڈے عالم دی عزت کرنا ان یار کسی غریب دی بھی عزت کریں تے گھر وچ فتنے رہ ونجنا اشار وچ کوئی بڑا عالم کوئی مزاج تو ہٹی ہوئی گل کر رہا سن کوئی ڈالی یار ساڈے علاقے دا عالم ہے کوئی پیر دا پتر علاقے مزاج تو ہٹی ہوئی گل کر رہے برداشت کر رہے ہیں تے غریب دا پتر تھپڑ مرے نے اپنی اوقات نہیں ہے ویکھی مسلمان سمجھ حضرت خضر علیہ السلام جا رہے ہیں بنو اسرائیل دے بازار میرے نبی علیہ السلام نے فرمایا میں تو خضر علیہ السلام دا واقعہ نہ سنائی صحابہ نے عرض کی تھی سونے سناؤ سبحان اللہ موجہ میں کبیر تھی حدیث پہ بیان کرتا موجہ میں کبیر تھی حدیث حضرت حضور علیہ السلام نے فرمایا خضر دا واقعہ نہ سنائی صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ سناؤ مدینے دے تاجدار نے فرمایا خضر علیہ السلام ویندے پیسے بنی اسرائیل دے بازار دے وچ ایک غریب آ گیا مکاتب غریب مکاتب اس وقت پہلے دوران دے وچ غلامی دا نظام چلتا ہے سی یہ میں ساری گلاں سمجھاون لگا تے ٹائم دے دامن وچ گنجائش کوئی نہیں میں اس کا اختصار کرنا او بندے وکدے ہوندے سن بندے وکدے ہوندے سن جویں جانور وکدے ہیں اس لے دور جان انسان وکدے ہوندے سن تے جڑا کسے نو خرید گنیا نا ہن اج کل تے نوکر تے مزدور ہوندے نے اے آزاد لوگ ہیں اس دور وچ غلام ہوندے سن غلام نہیں ہوندا سی بندہ بندے نو خرید لیندا سی اور خریدن تو بعد اس کو ساری زندگی کام ہی کراندا سی اس نو صرف روٹی پانی دیونی ہوندا سی ہور کچھ نہیں ہوندا اس میں کوئی محنت مزدوری کوئی نہیں ہوتی سی تے جڑا مالک آکھیا نا بھئی میں اپنے غلام نو چاہ کے میرے کو اگر تو آزاد ہونا چاہنا میں 20,000 روپیہ دے چا تیری چھٹی وہ جڑے مالک اے آکھیا چاہنا اس غلام نو آدے مکاتب کیا دے مکاتب غلام حضور علیہ السلام فرماندے بنی اسرائیل دے بازار دے وچ حضرت خضر علیہ السلام جا رہے نے تے اوتھے ایک غلام مکاتب جس دے مالک آکھیا میں اتنے پیسے دے چا تے میں تیرے کو میرے کو اپنی گلو خلاصی کرا لے میرے کو رہائی لے لے میری غلامی تو آزاد ہو جا وہ بندہ ٹکرے حضرت خضر علیہ السلام نو جدوں ویکھے نا خضر علیہ السلام نو تے عرض کی تھی او نورانی چہرے والا ویکھ کے آکھے بابا جی اللہ دے نام تے میرے تے صدقہ کرو سبحان اللہ حضرت خضر علیہ السلام دے کول بھی کچھ نہیں ہے اسلامی نقطہ نظر دے وچ آج کل دودھ میں بڑے غربت تو بیٹھے پنے مولوی صاحب کو نظام کوئی نہیں چلدا کوئی آج نہیں بھوکا سوتے ہو کوئی تہاڈے جو 100-150 بندہ تے بیٹھا ہے کوئی ایک تہاڈے جو اگر ایک دن تے رات نہیں بھوک برداشت کیتی نہیں تے دسو لیکن جس نبی دا کلمہ پڑھی بیٹھو حضرت عائشہ صدیقہ فرماندیاں 2-2 3-3 چند گزر ویندے ساڈے جلے دے وچ اگ کوئی نہیں حضرت عائشہ صدیقہ فرماندیاں میرے گھر دے وچ ایک انصاری عورت آئی اس نے جدو حضور علیہ السلام دا بسترہ مبارک ویکھیا نا تے بسترہ اس نے بڑا معمولی بسترہ لگا وہیں تے مدینے دے تاجدار دا بسترہ ہے نا لیکن وہ سمجھیا بھائی ایڈا اچھا نہیں بڑاوتی لحاظ دے نال وہ اعلیٰ شان بسترہ لے کے تے حضور علیہ السلام دی بارگاہ وچ آ گئی فرمایا امی پاک آج تو بعد حضور دے کان وہ بسترہ نہیں بچھاونا آج تو بعد یہ بسترہ بچھاونا میرے نبی علیہ السلام نے تو تشریف لے آیا کہ حضور علیہ السلام نے اس بستر رو ویکھیا فرمایا عائشہ یہ کدوں آیا آج کے یا رسول اللہ تواڈی نوکرانی دے کے گئی ہے تواڈی منن والی دے کے گئی ہے سونے اس آکھیا بھئی اس بستر تے نہیں مدینے دے تاجدار نے فرمایا عائشہ میں نے دنیا نال کے لگے اگر میں چاہندا تے پہاڑ سونے دے بن جاندے پیچھے کر کے آ بستر دنیا دے نال ایڈی لگن نہیں لاونی چاہیے جڑی آپا لائی بیٹھے ہیں ایڈی بھی دنیا دے نال یاری نہ بڑھاؤ کہ غریب پس دا پس ونجے دکانوں تے لکھا کلا جناب نقد بڑے شوق سے ادھار اگلے چوک سے واہ بھائی واہ غریب آوے تے اگلے چوک سے تے امیر آوے تے بڑے شوق سے غریب ادھار منگنا وجے ادھار دے من کوئی تجار کوئی نہیں اور امیر اسے گھر چ 10 لاکھ بھی ادھار گنا چاہے تے اگلے ہنس کے دے چھڑے دے سبحان اللہ غریب زمین ویچنی ہوے میں گلاں بہت ساری وچ آ گئی میرے دے نے او ساری کیتیاں وینے زگنیاں حضرت جریر بن عبداللہ دی گل کرے ساں اے او صحابی حضور علیہ السلام دی بارگاہ وچ جدوں ایمان قبول کیتا نا تے میرے نبی علیہ السلام نے استحاد تے بیعت کیتی حضور نے فرمایا جریر بن عبداللہ چند شرطیں ہیں تا میں تیری بیعت کریندا پیاں عرض کیتی یا رسول اللہ دسو مدینے دے تاجدار نے فرمایا نماز پڑھے گا عرض کیتی یا رسول اللہ پڑھے گا فرمایا
زکات دے گا؟ عرض کی یا رسول اللہ دیواں گا، فرمایا میری امت دے نال خیر خواہی بھی کرے گا؟ عرض کی یا رسول اللہ میں تہاڈی امت دے خیر خواہ بھی ہوں۔ کہ جریر بن عبداللہ نے خیر خواہی کی تھی، نوکر بھیجا نا، نوکر بھیجا گھوڑا خریدن دکان، حضرت جریر بن عبداللہ نے فرمایا من گھوڑا خرید کے لیا، اور جنہوں حضرت جریر بن عبداللہ کا غلام گیا نا گھوڑا خریدن، تے گھوڑا 300 درہم دے وچ مک گیا۔ بندہ 300 درہم دے وچ سودا کر کے اس بندے نوں نال لے کے غلام حضرت جریر بن عبداللہ دے کول آ گیا۔ جریر بن عبداللہ دے کول آیا، عرض کی اجازت ایک گھوڑا جڑا 300 درہم دے وچ مک گیا، اس دا مالک میں نال گنایا، اس نو 300 درہم دیو تے سودا پورا کری۔ حضرت جریر بن عبداللہ نے چیز ویکھی نا تے چیز قیمتی ہے سی، سبحان اللہ، یہ ایسی سبحان اللہ، کسی دی مجبوری تو ناجائز فائدہ نہ اٹھایا کر مسلمان۔ اگر کوئی مجبوری دے تلے دب کے تے تیرے کول زمین ویچن آوے تے گھر ویچن آوے تے 10 لاکھ دا گھر ہوے تو 4 لاکھ دا کی کھلاونا، میں غریب ہتھ پہ چڑھیا ہے۔ ویکھ حضور دی امت جس نے نال حضور نے امت دے نال خیر خواہی دے بیعت کیتی اسی اس دا کام تے ویکھ۔ حضرت جریر بن عبداللہ نے گھوڑے نو ویکھیا نا، آپ نے فرمایا بیلی تیرا گھوڑا 300 درہم دا نہیں، یہ 400 درہم دا۔ غریب سر ہلایا، عرض کی تھی جی میں حضرت تہاڈی منشا، آپ نے پھر گھوڑے دے ویکھیا، آپ نے فرمایا 400 درہم دا نہیں ہے، 500 درہم دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ انہوں نے پھر رضامندی ظاہر کی تھی، حضرت نے پھر گھوڑے والے پاسے ویکھیا، آپ نے فرمایا 500 دا نہیں ہے، 600 درہم دا۔ سبحان اللہ، 800 درہم دا حضرت جریر بن عبداللہ نے گھوڑا خریدا اور فرمایا میرے نبی علیہ السلام نے فرمایا ایسی کہ میں امت دے نال خیر خواہی کراں۔ یہ تو کو پتہ لگا آسانی کو کرنی چاہیے تھی، وہ مجبوری تو گھر پہ وجہ آسان نہیں پاتا، سو دی مجبوری تو ناجائز فائدے اٹھانے کوئی مجبوری تو کنال یا قلعہ زمین نہ پہ وچے دے آسان نہیں ہے بھائی گھر نہیں تو 10.5 لاکھ دا قلعہ دا ساگنا بھائی 7 لاکھ دا دیو نہیں تا ٹھیک ہے نہیں تم تین ہور بہوں تے سن ہور بہوں خدا را کسی دن نہ مجبوری تو ناجائز فائدہ نہ اٹھایا کرو۔ حضرت خضر دی گل پہ کرتا سا، اللہ دے نبی نے غریباں دی کتنی عزت کی تھی، اس بندے نے آ کے آکھا نا اللہ دے نبی میرے ہوتے صدقہ کرو، حضرت خضر نے فرمایا جس رب دا نام لے آئی نا میں اس نو مندا ہاں لیکن میرے کو شے دیون دی کوئی نہیں۔ سبحان اللہ۔ پھر اگے ٹولے نا حضرت خضر علیہ السلام، وہ بندہ پیچھے آ گیا، اس آ کیا اللہ دے بندہ کیڑا سونا تیرا چہرہ، میں تیرے چہرے تو ویکھ کے اس نہیں پتہ سی کہ اللہ دا نبی پیدا پیا، اس آ کے کیڑے سونے چہرے والے ہو، میں تہاڈے چہرے نو ویکھ کے تے میں امید لا کے آیا سا کہ تساں میں صدقہ کرو گے، میں تیرے کو اللہ دے نام تے منگیا تے میں دتا نہیں یار۔ حضرت خضر علیہ السلام نے فرمایا اللہ دے بندے جس رب دا نام گینا میں اس رب نو مننا، سبحان اللہ، میں اس رب نو مندا لیکن میرے کو شے کوئی نہیں، تے بڑی بڑا نام چا دیتا، ہن انج کر اے بازار اتھے لگدا غلاماں تے لونڈیاں دا جتھے انسان وکدے اوتھے میں لے ون ویچ جا اس رب دے نام اپنی ضرورت پوری کر، وہ غریبہ ضرورت پوری کر، میں نے ویچا اس نو نہیں پتا بھائی وکن والا کون ہے۔ حضرت خضر علیہ السلام اس نے نال لیا، انہوں نے کہا جناب گل تے پکے ہو، آپ نے فرمایا گل تے پکے ہیں۔ حضرت خضر علیہ السلام لے کے 400 درہم دا ویچ چھوڑیا۔ سبحان اللہ، موجم کبیر دی وچ حدیث جلد نمبر 6 احباب ذی وقار حضرت خضر علیہ السلام 400 درہم دے وک گئے۔ اگلا جڑا بندہ ہے سی اس نو ہی پتہ نہیں ہے یہ تے شکل ویکھی پہ بڈھا جے بابا تے بڑا سونا جے بابا، لیکن یہ پتہ نہیں ہے کہ کیڑا بندہ ہے، کون مقام دا بندہ ہے۔ اس بندے نے جس نے خریدیا نا وہ بابا جی کو کام کوئی نہیں کراندا سی، حضرت خضر علیہ السلام کو کام نہیں کراندا سی لیکن رکھے ہوئے گھر کئی دیہاڑے گزر گئے، بہت سارے مہینے گزر گئے۔ خضر علیہ السلام نے فرمایا اللہ دے بندے ہمیں کوئی کام نہیں آکھ۔ سبحان اللہ، انہوں نے کہا جناب کام تہاڈی کیڑی عمر ہے کام کرن دی؟ حضرت خضر علیہ السلام نے فرمایا نہیں میں نے کام آکھ۔ جب بار بار آپ نے اصرار کیتا نا تو مالک مکان کہن لگا، وہ جڑا مالک سی خضر علیہ السلام دا، انہاں آکھیا بابا جی پھر خام خواہ کام کرنا نہیں نا، اے جڑے وٹے پے نا وٹے سے دیندو کہ پتھر، اے جڑے وٹے پے نا انہاں نوں چا کے اودے پر اثر رکھنا۔ مالک ٹر گیا کسی اور کام تے لگا گیا، وہ وٹے اتنے ایسے کہ 7-8 بندے یا لگے نا تے ایک دیہار تاں وٹے سٹیندے، وہ جلے پیچھے پلٹ کے آیا نا تو خضر علیہ السلام سارے سٹی کھلے۔ سبحان اللہ، کہ باپے نہیں ہے وہ تو حالت ویکھو تے بڑا کمزور ہے جی، آپ کام ویکھو تو بڑا جرات مندانہ کام ہے۔ سبحان اللہ، وہ حیران ہویا، ہاتھ باپے دی ایمانداری تے حیران کی یار کتنا نیک نیتی دے نال بندہ کام کردا۔ پھر اس نے حضرت خضر علیہ السلام نے کوئی کام نہیں کیا۔ کچھ ٹائم گزرن تو بعد وہ کتنا ونجن لگا نا تو
تو اس نے خضر علیہ السلام نے آخیا جناب میں تو امانت دار انسان سمجھنا میرے گھر دی کدے تساں نگہبان بنوا میں کتنا دور سفر تے میں نا تے میں کام کرنا کچھ کام کر کے کچھ دیہاڑے میں لگ ویسن تساں میرے گھر دے سودے سلفی رکھوا اور اس تے ساری نگہداشت رکھوا. خضر علیہ السلام نے فرمایا ٹھیک ہے وہ میں سارے کام کرے ساں لیکن نال کوئی ہوری کام دس کے بعد سبحان اللہ. نہ کہ بابا جی تساں کی کام کر آپ نے فرمایا نہیں کام دس کے بعد انہاں کہ بابا میرا ارادہ ہے ایتھے مکان پاون دا تے اٹا بنانے جتنی بن سکن ضروری نہیں اپنے آپ کو تھکاون دی کوشش نہیں کرنی جتنی اٹا بن سکن بابا بنا چھوڑی. سبحان اللہ. حضرت خضر علیہ السلام نے جدوں پرا گیا نا آپ نے اٹا ہی بنا چھوڑیاں تے اس دے مکان بھی بنا چھوڑے. سبحان اللہ. انہوں جدوں مکان بنے ویکھے نا واپس پلٹیا تو اس نے خضر علیہ السلام نے ہاتھ چاہے انہاں کہ بابا تیرا کوئی تو کوئی اور منزل دا بندہ تو کوئی اور شے بابا تو کتھوں دے جان کتھے رام وانجن دا ارادہ کرنا کیڑے نظام دا بندہ اللہ دا نام ہی میں کو حقیقت دس. خضر علیہ السلام نے فرمایا ہن رب دا نام چاہ کے دئی اس رب دے نام تے تے میں وکیا ہاں. سبحان اللہ. آپ نے فرمایا خضر دا نام تے جاندا ہے نا عرض کیتی جی ہاں آپ نے فرمایا میں وہ خضر میں بنی اسرائیل دے بازار چ لگ رہا ایک غریب دی ضرورتاں نہیں پہ پوری تھیاں میرے کول پیسے کوئی نہیں ہے میں اس غریب دی ضرورتاں پوری کرن کر خود نو بیچ چھوڑا. سبحان اللہ. غریباں کو مقام دیتا کرو غریباں کو عزت دیتی کرو انہاں چیزاں نو سمجھن دی کوشش کرو. اللہ تعالی جل جلالہ سن سارے نو دین متین سمجھن دی توفیق